دروشی پڑھ لیجیے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. لجپال آقا میرے جگ دے طبیب نے، لجپال آقا میرے جگ دے طبیب نے، لجپال آقا میرے جگ دے طبیب نے، لجپال بابا سے بلند. لجپال آقا میرے جگ دے، لجپال آقا میرے جگ دے طبیب نے، عاشقان دی جان نالے رب دے حبیب نے، عاشقان دی جان نالے رب دے حبیب نے، عاشقان دی جان
سکندری آقا تیرے غلامان دیا پیرچ سکندری مثال کی ہے آقا تیرے غلامان دیا پیرچ سکندری ویخ لو بلال دے رتبے عجیب نے ویخ لو بلال دے رتبے عجیب نے ویخ لو بلال دے رتبے عجیب نے ویخ لو بلال دے رتبے لجپالیا کا میرے جگ دے قدیب نے عاشقان دی جان نالے رکھ دے نہایت ہی واجب الاحترام ذی وقار علماء کرام ثنا خان حضرات اور قرآن و حدیث کی روشنی وچ خطابات و بیانات سننے واسطے مرکزی جامع مسجد بغدادی جوالا نگر سمن آباد کے اندر دور و نزدیک تو تشریف لے والے غیور مسلمان بھائیوں بزرگوں عزیزوں دوستوں اور نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ اج دا یہ مقدس جمعۃ المبارک ماہ رمضان المبارک دا آخری جمعہ ہے جس نو جمعۃ الوداع کیا جاتا ہے۔ پھر قسمت یا نصیب کون مہینہ دیکھے گا کون نہ دیکھے گا، صدا نہ باغی بلبل بولے صدا نہ باغ بہارا، صدا نہ ماپے حسن جوانی صدا نہ صحبت یارا۔ اج اللہ تعالیٰ دی توفیق نال تھوڑے سامنے ایک عاشق صادق جنہ ہوتے عشق نو بھی مان ہے، حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ذات والا ستودہ صفات دے کچھ دیر گفتگو کرنی ہے۔ اللہ تعالیٰ اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے اور عشاق بڑے بڑے عجیب انداز والے نے، کچھ وہ نے جنہوں نے اپنا وطن چھڑیا، کچھ آواز ہے، کچھ وہ جنہوں نے اپنی جاناں نشاور کی، کچھ وہ نے جڑے دور رہ کے تڑپتے نے، کچھ وہ نے جڑے قدماں کے آ کے بہ کے تڑپتے نے۔ جڑا دور تڑپے انہوں ویسے کرنی آندے نے، جڑا قدماں چ آ کے تڑپے انہوں بلال حبشی آندے نے۔ سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ
دنیا تے آئے، باپ دا نام ربا، والدہ دا نام حمامہ، اور شادی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو البکیر دی بیٹی نال آپ خود فرمائی۔ اندر جگہ نہیں، جتنے بھی جگہ ملتی ہے نا تشریف رکھو۔ قبول اسلام کا وقت آیا، عبداللہ بن جدان دیا بکریاں چارن والے بلال تے مینوں تے ماپیاں تے انہاں دے بڑی خوشی ہے جنہاں نام ایڈا سونا رکھیا ہوا ہے۔ ہوں بھی بلال آتی ہے نا تے اکھاں چھٹ جاندیاں نے، اتنا خوبصورت نام بلال۔ میں تے کدی بھی علیحدہ نام نہیں بولیا کسی بچے دا، میں جدو بھی آنا ہونا محمد بلال آنا ہونا، محمد دا بلال، عام بلال کون بلال ہے؟ عام بلال کوئی بلال نہیں، بلال وہ انشاءاللہ والا ہے جہاں مدینے دے تاجدار کا بلال ہے۔ کیا کہہ دو سبحان اللہ، جہاں بلال مصطفیٰ ہے، جہاں بلال محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہے، بلال وہی کائنات دے شان والا ہے۔ باقی جڑے بلال نو جو شان ملی ہے مصطفیٰ دے بلال دے صدقے ملی۔ سیدنا بلال پاک رضی اللہ تعالیٰ عنہ بکریاں چار دینے پہ، بکریاں چار دیاں چراغ اول آئے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نبوت کا اعلان فرمایا۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے ناڑ لیا، فرمایا صدیق آؤ کسی غار میں جا کے نا اللہ اللہ کریے۔ مطلب ہے تنہائی میں اللہ اللہ کریے۔ یارے غار بھی چل گئے، پیر مرید دونوں ایک غار میں اللہ اللہ کرنے واسطے آئے۔ بعد کسی دن چلن دی آواز آئی، کچھ جانوراں دی آواز۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر باہر جا کے ویکھو کون ہے، باہر جا کے ویکھو کون ہے۔ صدیق باہر آ کے ویکھیا، حضور ایک بندہ ہے بکریاں پہ جاتا ہے۔ فرمایا پھر اس نے جا کے پیغام دیو کہ میرا محبوب تیری بکری کا دودھ پینا چاہتا ہے۔ میرا محبوب تیری بکری کا دودھ پینا چاہتے ہیں۔ صدیق بات آیا، آپ نے پیغام دیتا، انہاں آخیا یہ نہ بکریاں بچوں ایک بکری بھی ایسی نہیں جڑی دودھ دے دی ہوئے۔ صدیق پاک پھر اندر چلے گئے، حضور بکریاں بچوں کوئی بکری دودھ دینا نہیں۔ فرمایا انہوں آپ اشارہ تم کر دو دسی آپ لے لوا، دودھ لینا کیڑا کم ہے، اشارہ تو کر دو دسی آپ لے لوا۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے پیغام دیا تے صدیق آئے نے پارا کے پیغام جناب بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے پہ بلال میرے محبوب باندے نے اشارہ تو کر بکری والتے دسیا پہ لے لواں گے۔ تے بلال پاک کہنے لگے جڑی بکری ہونا دا دل کرتا ہے آتے آ کے دودھ لے لیں، جس طرح لینا نے میں تے کوئی پتہ نہیں، میں تے نوکر مالک کوئی ہوئے۔ عبداللہ بن جدان ہے جنیاں بکریاں چارناواں پیا، غار دے وچوں سونے چہرے والا، بدوہا دے چہرے والا، ولیل دیاں زلفاں والا، آمین دیاں کڑلا والا، علم نشرہ دے سینے والا، ید اللہ والے گرے گرے اتھا والا، سونے کردار والا، سونے گفتار والے پیارے آقا صلی اللہ علیہ وسلم بات تشریف لے آئے۔ جدوں بلال دا قیام
حیران چہرے دے پہ آئے. بلال حیران ہو گیا ہے, کہنے لگا سونے چہرے والے تو کون ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے نام میرا محمد سرور آمینہ پیدا جا اج سرکار باہر تشریف لے آئے نے
صرف بکری دے سامنے گئے نے بکری محبوب دیاں قدماں دے سر رکھ لیا ہے بکری کہن لگی میں پاگاں والی جدے سینے دے جدے پشانی ہوتے اور جدے جسم ہوتے محبوب تیرا ہاتھ لگ گیا ہے سرکار نے برتن لے آئے نیچے رکھے آئے دودھ دونا شروع کیتا ہے جنہوں دودھ دویا ہے جگ کناریاں تک آ گئی بکری ہو یہ جدے کڑوں دودھ دی امید ہے ہی کوئی نہیں بلال نے آج پھرے کمال میں کیا ہے بلال صدا قدمہ دے گری آئے گر کے قدموں پہ وہ قربان ہو گیا گر کے قدموں پہ وہ قربان ہو گیا میں کہ ذرا کہہ دیو گر کے قدموں پہ وہ قربان ہو گیا گر کے قدموں پہ وہ قربان ہو گیا گر کے قدموں پہ وہ قربان ہو گیا پڑھ لیا کلمہ اور مسلمان ہو گیا پڑھ لیا کلمہ اور گر کے قدموں پہ وہ قربان ہو گیا گر کے قدموں پہ وہ قربان ہو گیا گر کے قدموں پہ وہ قربان ہو گیا پڑھ لیا کلمہ اور مسلمان ہو گیا پڑھ لیا کلمہ اور پڑھ لیا کلمہ اور پڑھ لیا کلمہ اور پڑھ لیا کلمہ اور مسلمان لیا کلمہ اور مسلمان ہو گیا گر کے قدموں پہ وہ قربان ہو گیا گر کے قدموں پہ وہ قربان ہو گیا پڑھ لیا کلمہ اور مسلمان ہو گیا تیارے گار پوچھتے تھے کوڑ ہونے ہی نہیں جی تیارے گار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خوش بھی ہوں گے خوش بھی بڑے ہونے میں کوڑ پوچھتے بڑے نے بلال اے صرف ایک کمال دیکھنا میرے وال ویچ جڑا صبح دی کمال ہی ویندہ ہے تے رات دی مصطفیٰ دے کمال ہی ویندہ شبی کہتے دور رہن والا ابو بکر صدیق ہر وقت کمال دات مصطفیٰ حسن مصطفیٰ جمال مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دیکھن والا کتنا خوش ہوئے گا کہ میں تے اینے کمال میں نہ پیا انہیں ایک کوئی دیکھیا تے قربان ہو گیا شام کا ٹائم ہو گیا بلال پاک رضی اللہ عنہ کافی سوچو دل کرتا ہوئے گا واپس جان جی تھوڑا تو بولے کاری پہ جاؤ بلال پاک دسو انہوں کا دل کرتا ہوئے گا واپس جان کہ آج بھی میں واپس ہی جاؤں نہیں انہوں کا کبھی دل نہیں کرتا ہونا کہ عبداللہ بن جدان چونکہ مالک سے بکریاں اوڑیاں سن تے ہون بلال دا مالک تے کوئی ہوار بن چکی آئے ان تے کوئی ہوار بن گیا ہے جسمانی آقا جسمانی مالک عبداللہ بن جدان ہے لیکن آج
روحانی مالک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بڑے اج بلال حبشی رضی اللہ تعالیٰ دل نہیں کردا گیا اج میں بکریاں لے کے عبداللہ بن جدعان کو جاواں اج تے یہی دل کردا گیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ رہواں تے بلال پا کے گنگناندے ہون گے تے آندے ہون گے مولا کاتے حبیب میرے عید ہو گئی مولا کاتے حبیب ساڈے
آپ نے انہوں نے جھوٹے جڑے خدا سن انہوں اتنے تھکیا تھک دیتا وہ کسی نے دیکھ لیا وہ سیدھا ویکھن والا عبداللہ بن جدعان کو آیا وہ تیرا غلام انہیں آ کام کیتا ہے بلال پاک نے گل لئی سن آپ نے فرمایا دنیا دیا کتیا زبان بند کر ہن میں عبداللہ بن جدعان دا غلام نہیں میں محمد مصطفیٰ دا غلام میں عبداللہ بن جدعان دا غلام نہیں میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دا غلام ہوں عبداللہ بن جدعان دے تن بدن وچ اگ لگ گئی انہیں آخیا تیرا علاج کچھ ہو رہے آپ نے فرمایا جڑا علاج ہونا سی وہ ہو گیا ہے یہ تو اگے ہن علاج کائنات وچ ہے ہی کوئی نہیں میرا علاج ہے سی وہ میرا ہو گیا اس تو اگے کوئی علاج نہیں انہیں آپ نے ابو جہل نے سپرد کیتا ابو جہل نے آخیا کہ انہوں امیہ بن خلف نے سپرد کر امیہ بن خلف نے لیا بیلی بھی ڈک کے بڑا ماریا وہ جنہ ماردا ہے آپ اپنی زبان میں آندے نے آحدن تو جنہ مرضی مار لے پر جدا نام میں لینا میرا رب کلا ہی ہے میرا رب کلا ہی اجڑے تساں 360 پائے گا 2 نمبر تے 10 نمبر کعبے دے اندر اے صحیح نہیں اصل ہوا یہ جنہوں میں ہوں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی زبان دے صدقے منے ہیں احد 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 یہ صدا لاندے جنہ مار دے بچیاں گلے وچ رسی پا کے دینا کہ انہوں گلیاں وچ کسیٹو بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ گلیاں دے اندر کسیٹے جا رہے ہیں جسم دے زخم ہو رہے ہیں کمر مبارک دے زخم ہو رہے ہیں اٹھیاں کسیٹے جا رہے ہیں پھر آپ دیکھو وہ جنہیں زخم سنونا ہوتے نمک چھڑکیا جانا ہے پھر بھاری برگم پتھر ہوتے رکھیا جانا ہے پھر آکھیا جانا ہے یہ نالینا چھڑ دے بلال یہ نالینا چھڑ دے بلال آدھے نے نالا میں جان دے سکنا پر یار دا دیتا ایمان نہیں دے سکتا نہیں دے سکتا انہی وجائے میں تیباس مگائی جاتی ہے سینوں میں چھپائی جاتی ہے سینوں میں چھپائی جاتی ہے توحید کی میں پیالوں نظروں سے پلائی جاتی ہے نظروں سے پلائی نظروں سے پلائی جی نظروں سے پلائی نظروں سے پلائی جاتی نظروں سے پلائی جی نظروں سے پلائی نظروں سے پلائی جاتی نظروں سے پلائی جاتی ہے نظروں سے پلائی جاتی جناب بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ پھر مکہ مکرمہ لے ہجرت کر کے مدینہ منورہ لے پھر اس طرح مارا جڑیاں نے مکہ مکرمہ کھا دیا نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک دن جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دی بارگاہ کے اندر آئے نے سونیا جدوں میں میاں میرے خلق دی بیلی کو لنگنا وا بلال دیاں مار کھان دیاں آوازاں ہوندیاں نے ادیاں آوازاں ہوندیاں نے مینوں بڑا ہی رحم آندا ہے بڑا ہی ترس آندا ہے میرا دل جڑا پسیج جاندا ہے سونیا میرا دل کردا میں بلال نو خرید کے لے آواں میں بلال نو خرید کے لے آواں میرے آقا صلی اللہ علیہ
علیہ وسلم نے فرمایا یہ ابو بکر جدوں بلال نو خریدن جانا ہے وہی خریداری وچ میرا حصہ بھی ملا نہیں بلال دی خریداری وچ میرا حصہ بھی صدیق پاک ایک دن اتوں لنگتے سن گئے سی دیاں آوازاں ہون بڑی مار پی رہی ہے زبان اتنے کوڑے ترے جا رہے ہیں پھر آپ دی زبان دی چربی پگھل کے گولے بجھ جاندے نے پھر وہ آندا اے نہ لینا چھڑ دے بلال آندے نے توڑ دے تو میری ہڈیاں سبھی دامنے احمد نہ چھوڑوں گا کبھی میرے جسم دے ٹکڑے ٹکڑے کر دے پٹیاں پٹیاں کر دے ہڈیاں چکنا چور کر دے لیکن تو آنکھیں میں چھڑ دیا اللہ کے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا شاہدستو خیانستو محالستو جنہوں نے تیرا خیال ہو سکتا ہے پر میرا خیال خیال مصطفیٰ کے اندر یہ کہ حکم ہو گیا ہے اور میں کسے ہو کا خیال ہوتا ہی نہیں میں خیال ہوتا ہے کہ مدینے کے دھولے کا خیال ہوتا خیال آتا ہی نہیں حضرت صدیق اکبر نے فرمایا امیہ بن خلف اس طرح مارنا کٹنا ہی والا کام نہیں بڑا چودھری بنیا بیٹھا ہے اور اس طرح بچیاں کلو گلے وچ رسیاں کھوا کے کسوانا ہے پھر انیاں تکلیفاں دینا ہے بھاری بھرکم پتھر جسم دے رکھنا ہے یہ کام چنگا تے نہیں رہا انہیں آخیا کہ دنوں رحم آتا ہے کہ پھر خرید لے آپ نے فرمایا فکر نہ کر انعام نہ دے اجے نہیں سی نہ یہ سرکار کو ہو کے ہونا سی پر ہوئی ملنا سودا کر لے انہیں میں خریدن واسطے تیار ہوں انہیں آخیا میں نے اپنا چٹے رنگ کا غلام نتاس دے دے وہی بیوی دے دے وہی بیٹی دے دے کہ کالے رنگ کا بلال لے جا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے فرمایا آجا میں نے سودا منظور ہے میں نے سودا منظور ہے میں نے سودا منظور ہے میرا چٹے رنگ کا غلام لے لے وہی بیوی لے لے وہی بیٹی لے لے جنہیں تیرا مانا ہے میں نال دین واسطے تیار ہوں پر بلال مینوں دے دے بلال مینوں دے دے بلال مینوں دے دے انہیں آخیا میں بالکل تیار ہوں سودے واسطے اپنے نتاس پیش کیتا وہی بیوی پیش کی دی اس کی بیٹی پیش کی دی انہیں جنہیں درہم منگے اپنے پیش کی دے جس ویلے بلال نو پکڑیا بلال پاک نو سینے لا کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دی بارگاہ کے اندر تشریف لے آن لگے جس ویلے آن لگے نے انہیں آخیا واسطے دی امیہ بن خلف نے بڑا اپنے آپ نو تاجر سمجھنا ہے بڑا سنجیدہ تے ہوشیار سمجھنا ہے آپ نے فرمایا کی گل اج اس مار کھا گیا سودے دے اندر فرمایا کیوں اج چٹا دے کے کالا میں چلا ہے فرمایا یہ جڑا چٹا امیہ بن خلف میں تینوں کی بائے ایک تو چٹائی پر اندروں کالائی جنوں میں لے کے جا رہا اتوں کالائی تے اندروں کرمالا فرمایا تنوں کی پتا ہوئے بلال دیاں شاناں دا تے نال لئی اوندے نے تے نال فرماندے نے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اے بلال بڑیاں مارا کھادیاں نہیں بلال رہ نہ سکے بڑا بولے فرمان لگے اے ابو بکر تساں کھادیاں نے تانوں کی پتا ہوئے اس کے اندر چسک نہیں ہے اس کے اندر مزہ کنا ہے ہلکی پھیرتے مارا کھانا سا نالے ایک سوچی ہوتا سا ہلک پھیرتے گر رہے اور سینے پہ چلا گر رہے ہلک پھیرتے گر رہے اور سینے پہ چلا گر رہے
तेरी याद रहे, लब पे तेरा कलमा और दिल में तेरी याद। ये जो कुड़ियां कढ़ो बारिशों पढ़ो ये जिक्र है ते जे आज में ना पढ़िया तो फिर नींद आ गई। इन्नी बारी पढ़न का मकसद होता है कि तुम नाल रल जाओ, इस वास्ते पढ़ो सवाब का काम ले मिल के तरह पढ़ लो। दिल में लब पे तेरा कलमा और दिल में तेरी याद, लब पे तेरा कलमा और दिल में तेरी याद। हल्क पे भीग रहे और सीने पे जल्लाद रहे, लब पे तेरा कलमा और दिल में तेरी याद, लब पे तेरा कलमा और दिल में तेरी, लब पे तेरा कलमा और दिल में तेरी याद रहे, लब पे तेरा कलमा और दिल में तेरी। और बिलाल पाक कहने लगे फरमाने ने कहा मेरा अल्लामा मोहम्मद, अल्लामा मोहम्मद इकबाल कादरी रहमतुल्लाह अलैह बिलाल पाक के जज्बात की तर्जुमानी इस तरह करते हैं। तवज्जो मेरे बात तवज्जो तवज्जो। बिलाल जवाब देते हैं अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु तआला ने कहा की दसा तुहानू जदों नारा पैंदियां सन उदों की कैफियत की मुतफिक की मजा फरमांदे ने दा जवाब मैं नहीं दे सकदा। जफा जो इश्क में होती है वो जफा ही नहीं, जफा जो इश्क में होती है वो जफा ही नहीं, जफा जो इश्क में, जफा जो इश्क में होती है, जफा जो इश्क में होती है वो जफा ही नहीं। ये प्यारे सुनील सितम ना हो तो मोहब्बत में कुछ मजा ही नहीं, सितम ना हो तो मोहब्बत में कुछ मजा ही नहीं, सितम ना हो तो मोहब्बत में कुछ मजा ही नहीं। जो बिलाल लगे हज़रत अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु तआला अन्हु आए ने किधर आए ने मेरे आका की बाहर का अंदर आए ने सरकार ने जिदों अपने बिलाल नू वेखिया मेरे आका उठ के खलो गए, बिलाल का इस्तकबाल कीता है, फिर सीने लाया है, फिर पेशानी नू पुछता है फरमाया आ मेरे बिलाल जिदों अंदर क्या छड़िया है, बिलाल ने मारता मिल गया। जदों नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्नी करीमाना शान नाल मिले ना ते कायनात हैरान हो गई कि तो गुलाम दे नाल आका इन मिल रहा है। पर ये नहीं सी पता गुलाम आम नहीं कि वो भी जिन्हें नाम भी आका दे सुपुर्द कर दिया है ते जान भी आका दे सुपुर्द कर दी। यो गुलाम है जिन्हें अपना कुछ
संभाल के रखे ही नहीं। घुंघरियाले बाल, काला स्या रंग, नक चिपटी, सुके टुकड़े खाने से गुजारा करना, पैरों दियां प्याइयां पईयां, पर जदों करम दा वेला आया ना, फरमाया किसी दा कोई मुकाम है, किसी दा कोई मुकाम है, किसी दा कोई मुकाम है, पर मेरे बिलाल दा मुकाम है, मेरा बिलाल मेरा वजीर खजाना है। ऊंची कह दो, ऊंची कह दो, ये मेरा बिलाल मेरा फलां सेक्रेटरी है, ये मेरा निजी जब में कोई क्वेश्चन होगा, किसी में यही होगा, किसी में कोई होगा, पर मेरी मस्जिद में मेरा मुअज्जिन मेरा बिलाल है। ये मुअज्जिने रसूल हैं। बोलो क्या है मुअज्जिने? ऊंचा बोलिए क्या है मुअज्जिने? मुअज्जिन। और ये वो मुअज्जिन जब मक्का फतह फरमाया मेरा बिलाल किधर है? जब काबा शरीफ में गए ना, फरमाया मेरा बिलाल किधर है? जी आका हाजिर हूं। रश बड़ा था ना, रश बड़ा था। मेरा बिलाल किधर है? जी आका हाजिर हूं। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ज़ुहर की अजान देनी है। ऊंचा बोलो ना, ऊंचा बोलो। ज़ुहर की अजान देनी है। बिलाल आज नीचे खड़े होके नहीं देंगे, आज काबा तुल्ला की छत पे खड़े होके अजान देनी है। जिन्हें ऐसा ना वो चौधरी शादरी उत्ते बैठे कुरैश मक्का दे घर में काबा बैठे उन्हें आख्या लै इन्होंने होर को लब्भा ही नहीं बांग देना, बांग भी इस काले रंग दे देनी, फिर काबे की छत ते खलो के देनी। बल्ले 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 इन्ना मुकाम है बिलाल दा, पर उन्होंने की पता सी जेड़ा महबूब दी नजरों में समा जाए और अल्लाह शाना किनियां अदा करदा। इस वास्ते मैं शुरू के अंदर मिसरा पढ़िया सी कि आका दे गुलाम दिया पैरां च सिकंदरी, आका दे जन्नत के अंदर मेराज की रात नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम गए ने वापस तशरीफ ले आए। फरमाया बिलाल केड़ियां इबादत करना है, क्यों हुजूर की होया? फरमाया मैं जन्नत के अंदर अपने अगे अगे तेरे टुरन दियां आवाज़ां सुनदा रहा। मैं जन्नत विच अपने अगे अगे बिलाल तेरे तुरन की आवाज सुनता रहा। दसो हुण शान है सारे बोलो ना, सारे बोलो कैसी शान, कैसा मुकाम। जन्नत में ही उन्होंने सरदार शेख साहब तो पता होना
حوراں دی سردار نبی کریم صلی اللہ علیہ وسلم کے سامنے آ گئے. سونے سارے کرم دی خراب دیتی کو مینوں بھی دیو. فرمایا جا تینوں اپنا بلال دیتا. سارا بھی دے ہو دولہا بنے ہو دولہا ہوئے تے کرم دی خراب دے بنتا دولہا ہوئے تے کرم دی خراب دے بنتا تے محبوبہ سارے نو دیتا ہے تے میں اوراں دی سردار ہاں میرا حسن و جمال دیکھو تے سونے کچھ مینوں نہیں دیو. فرمایا جا تینوں اپنا بلال دے اوراں دی سردار رون لگا. فرمایا تو روندی ہوئے کہ میں سونی بڑی تے بلال کالے رنگ لے. فرمایا اجے میں اپنے بلال کو پوچھیا نہیں اجے میں اپنی مرضی نال فیصلہ کیتا ہے. اجے میں اپنے بلال کو پوچھیا نہیں. ہو سکتا ہے گل کرا تیری اپنے بلال نال تے میرا بلال تیرے حسن نو فسادی نہ لو. مرضی نہ فیصلہ کیا کرنا تو جی میں پوچھا بھی ہو سکتا میرا بلال تیرے حسن نو پسند ہی نہ کرے. نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے فرمایا تینوں حوراں دی سردار دے چڑھی. بلال پاک رون لگ پے. آپ نے فرمایا وہ تیروں دی تیروں لگ انہوں بھی روندا چھڈیا وہ روندی تیرا نام لیا سی وہ دیکھ کے وہ رون لگ پئی تے او دا نام تیرے اگے لیا تے رون لگ پئی. انہاں کہ سونے انیاں مارا کھادیاں کو او دے واسطے کھادیاں میں تے تیرے واسطے کھادیاں. میری زبان تے بولے کرے گئے میں نے تکلیفاں دیتیاں گئیاں میں نے بازاراں میں کسیر دیا گیا قدم دے اونچے لگانے پانی پتھر اونچے رکھیا گیا میرے جسم تے مینوں تنگ کیتا گیا اور ظلم و ستم دے پہاڑ توڑے گئے اس واسطے کہ سونے میں تیرا نام لینا چھڑ دیا. پر میں سارا کچھ برداشت کر لے لیکن محبوبہ تیرے واسطے حوراں دی سردار واسطے نہیں. حوراں دی سردار واسطے نہیں. تے جے بلال پاک دی تے حوراں دی سردار دی ڈائریکٹ گل ہوندی نا جے ڈائریکٹ رابطہ ہوندا ڈائریکٹ گل ہو جاندی تو آندی کہ اے توں کی گل کیتی مینوں کیوں نہیں پسند کردا میں حوراں دی سردار ہاں. تے چودھری شیف صاحب تہاڈے والا مسئلہ مینوں کیوں نہیں پسند کردا کہ بلال پاک نے جناب اعظم چشتی رحمۃ اللہ علیہ دی ترجمانی والا جواب دے دینا سی. تو اجے میرا محبوب نے ڈٹھا جنوں ویکھ کے چل شرماوے چڑیا
سونیا ہوراں دی سردار واسطے نہیں تیری ذات واسطے اس واسطے شاید بڑی پیاری گل کر کے آندا ہے کوئی پھلاں دا سہرا بلال پاک آپ دا نظریہ کیے فرماندے نے کوئی پھلاں دا سہرا کوئی پھلاں دا سہرا کوئی پھلاں دا سہرا کوئی پھلاں دا سہرا سہرا کوئی پھلاں دا سہرا کعبے دا کعبہ میرے مدنی دا چہرہ کعبے دا کعبہ میرے مدنی دا چہرہ کعبے دا کعبہ میرے مدنی دا چہرہ پڑھیے ذرا مل کے کوئی پھلاں دا سہرا کوئی پھلاں دا حضرت سیدنا بلال حبشی